اللہ علیہ وسلم اللہ اکبر اسمانن وگے سجاد المنتہات وگے اللہ نبی میرا عباس سلام سننے میں بلا دیا آقا کی جنت دی سیر کر رہے ہیں یہ اگے کسے دل جنت دے قدمانی آہٹ آ رہی ہے آواز سنائی دے رہی ہے کہ میرے آقا فرماتے ہیں جبریل اے میرے دوار کے جنت کے اندر پہنچ چلتے ہیں جواب ملیا سنیا ایک تواڈا یار بلال دے جڑا چل رہا مکے دی زمین دے پیران دی آہٹ جنت بری دے اندر قوم بلال جلے بارے آج دل لکھ گئے آتا ہے حبشوں آئی شان تک لے ڈولے آگئی ایمان تک لے کعبے اوپر آسان تک لے آقا پوچھ دے جنت اندر ڈردا کون اے ہور گیا چلتا سی زمین اتے جنتا دے وچ شور پیا حشر دیہاڑے عرش تھلے نوری منبر لگے ہو سن نوری منبر لگے ہو سن بانگا دیون والے سارے ممبراں تے پھکتے ہو سن بلال ہو سی وچ وچالے باقی سجے تھکے ہو سن آقا پوچھ دے جنت اندر ڈردا کون اور پیا چلتا سی او زمین اتے جنتاں دے وچ شور پیا حبشیاں دا اقبال تکیا کالے رنگ وچ جمال تکیا جس نے سونا بلال تکیا یارے تے میرے بلال دا رنگ نا جنوں اسی آندے کالا اللہ دی قسم میری دیوانگی آندی ہے کہ جنت دی حور بھی آندی ہونی ہے وے سونے بلال ایک جھاتی پا میرا بھی حسن تو بالا ہو جائے حبشیاں دا اقبال تکیا کالے رنگ وچ جمال تکیا جس نے سونا بلال تکیا آقا پوچھ دے جنت اندر ڈردا کون اور پیا چلتا سی او زمین اتے جنتاں دے وچ شور پیا میرے آقا جی جڑا کو واپس آئے آنگے نے بلال سونیا دس تیرا مگی ہے جو تیرے پیروں دی آہٹ جنت دے اندر آندا سونیا خاص نہیں جدوں بھی وضو کرنا ماں تو نفر کر دے